اللہ کریم دین سمجھن دی توفیق 50,000 سال دا ڈی جو ہو سی سایہ رب دی رحمت ہو. اللہ کریم دے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مؤذن اذان دیون والا 5 وقت اذان دیون والا بلاوا حی علی الصلاۃ حی علی الفلاح او نماز دی طرف او فلاح دی طرف او بخشے دی طرف او جہنم کو آزاد تھے ہو. یہ اپنی بولی تو یہ مانا ہے آسو نماز دی طرف نماز جنت دی چابی نماز جنت دی چابی کنجی آسو صحیح جرے ویلے آسو اذان مل سی دا آسو. اللہ دے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے جرا 7 سال اذان دے بلاوا دے لوگوں کو نماز دی طرف سڈے اللہ کو بلا حساب بخش دے اپنی رحمت نال بخش دے ان دا حساب ہی کہنا ہوتا. اگو محدثین نے لکھے جرا اذان تے لبیک آکھے اذان نال اذان دے دکان تے بیٹھے دکان بند چا کرے سودا تکڑی چیندا بیٹھے آدھے میرے عمل تل سن بابا میں دن تو نہ اذان سنان دے او کیڑا مومن ہے اذان سن ملدی پئی ہے او جرا ہے نا اپنا اذان سن دے. سبحان اللہ. اچھا جرا اذان سن دے ول قدر کرے سی نماز کا نہ چھڑے سی. جرا نمازی اذان سن دے دکان تے بیٹھے ترکڑی تے وزن نہیں تلیندا بس او وزن دے تے ول مسجد وچ ویسی اللہ کو کیوں نہ بخشے سی. اذان دی قدر کی تو مسجد وچ گیا اللہم افتح لی ابواب رحمتک او بی بی گھر وچ بیٹھی ہے اذان سنیے اپنے کام کو بند کیتے نماز دی تیاری اپنے بالا کو نماز دی تیاری اپنے بچوں کو نماز دی تیاری نماز پڑھو تے وال پیچھے کام کرو وال اللہ کیوں نہ رحیم ہے بلا حساب بخش اون دے واسطے اے جہاڑا آسان ہو سی جرا دین تے ہو سی جرا دین اسلام تے ہو سی. اور تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمانے صحابہ نے پوچھا حضور قیامت والی تو آکو کتھاں اساں مل سوں تواڈے بغیر تو سارا گزارا کہنی اساں اسلام میں داخل تھے تو تواڈے حکم نال تساں آکھے خدا وحدہ لا شریک ہے تساں آکھے مشرق مغرب کو شمال جنوب کو سیجی چلیندا پے چاندر کو چلیندا پے ساڈا رب ہے وہ جیسا کو بنا ایسا رب ہوئے. محبوبہ قیامت دڑی منے دے سے تارے حکم دیتا تساں کتھا مل سو. آپ نے فرمایا میری امت دے اعمال تل دے پہ ہوسن میں اتھائی ہو سا جیندے گھٹ تھی وین میں پورے کرے میرے منن والے کو ضرور میں جنت وچ پہنچے. میری امت ترسی ہو سی پیاسی ہو سی میں انہاں کو جام کوثر دا پیلے جس سے جو متھے دے قریب ہو سی اور پیاس ترسی میں اپنی پیاسی عمر کو امت کو پیالہ پیلے اور دعا کرو اللہم محبوب دے درود و سلام پڑھن دی توفیق عطا حکم بنن دی توفیق عطا. یہ نماز جنازے دا کٹ ہے تا ہوندا حکم ہے. یہ 5 وقت دا کٹ ہے تا ہوندا حکم ہے. اشراق پڑھ دے تا ہوندا حکم ہے. اوابین پڑھ دے تا ہوندا حکم ہے. نماز تہجد پڑھ دے سے آنا اللیل فتہجد بہ نافلۃ لک. حضور فرمائے اے نماز میری امت واسطے بوجھ نہ بن دی میں حکم نے وہاں فرض تھے ونجا انبیاء تے فرض ہے انبیاء پڑھ دے رہ گئے حضور نے پڑھیے میری امت واسطے بوجھ نہ ہوندا رات دون 1 بجے بندہ اٹھی 3 بجے اٹھے اون دے واسطے تکلیف نہ ہویا کوئی نہ اٹھے تے گناہگار بن سی. اچھا جیرا پڑھ سی تہجد کو او اتھاں ہی آباد ہو سی قبر وچ آباد ہو سی قیامت والے دعا کرو اللہ نماز قرآن دی توفیق نماز تہجد قائم کرن دی توفیق عطا اور درود و سلام پڑھن دی توفیق عطا سچ بولن دی توفیق عطا. میرے عزیز دوستو ایویں حضور نے فرمایا جہنم کو پناہ منگو جنت داخلہ اللہ جہنم کو پناہ دے معافی دے جنت داخلہ دے
اور جنت داخلہ تو وہ منگسی وانتے مسجد باسی نماز پڑھسی نماز دے بعد ہاتھ اٹھے سی اللہ میری نماز قبول چکر میرے سجدے قبول چکر میرے کو جہنم کو بچا میری اولاد کو جہنم کو بچا میرے ہمسایوں کو جہنم کو ہر مسلمان دی خیر فرما تعلق جوڑوے سی نا وضو کرے سی مسجد قدم رکھے سی اللہم تعالی ابواب رحمتک وال نماز پڑھ سی نماز دے بعد الماری جو قرآن کھلے سی قرآن کو دیکھ سی پڑھا ہویا تھا قرآن دا سپارہ ادھا سپارہ رکوع پڑھ سی نہیں پڑھا ہویا قرآن کو بوسا دے سی سبحان اللہ ایویں کریں نا بزرگ نہیں پڑھایا مسجد پہنچ گئے بوسا دے سی قرآن تو وسیلہ ہی میں کو بخشواؤں سبحان اللہ تو وسیلہ ہی اگے ڈھانڈے بیمار تھے نہیں قرآن وسیلہ دینے موت نہ آوے تے قرآن وسیلہ نال مولا ہی قرآن دا واسطہ ہی کو موت آسان کر دے یا سیات دے دے یا شفا دے دے شفا دے والا تو اللہ ہے نا موت دے والا اللہ ہے مولا یہ تیرا قرآن ہے تیرا کلام ربی ہے اور تیرا اعلان ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ مومن واسطے قرآن شفا ہے مومن واسطے رحمت ہے حضور فرمائے بکھا قرآن پڑھے دکھا قرآن پڑھے سونے نبی فرمائے رستہ بھول ونجے تے قرآن پڑھے رول ونجے تے قرآن پڑھے اور قرآن پڑھنا تیرا میرا کام ہے کرم کرنا میرا حضور فرمائے ترائے آتا ہے هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم یہ چوکی دیر لگی ہن سچے نبی دا قرآن دی تفسیر روح البیان سونے نبی فرمایا ترائے آتا یہ جڑا میں تو کو سنایا اللہ قبول چکر قرآن پڑھنا فرض ہے سننا اپنا سنت ہے پڑھنا سنت ہے سننا فرض ہے واجب میرے عزیز دوستو حضور فرمایا ترائے آتا جڑا پڑھے 70,000 فرشتہ دعائے بخشش کریں دے وہ بندے واسطے ہونی موت آوے خاتمہ ایمان دیا کریں آمین اون دا جنازہ شہیداں شامل تھی آمین یہ قرآن دی عظمت ہے حضور فرمایا دکھا قرآن پڑھ بکھا قرآن پڑھ سفر تے قرآن پڑھ جنگل بھول وانج قرآن پڑھ بیا نہیں آندی سورت فاتحہ تا آندی الحم شریف آندی الحم شریف جنگل پڑھنا تیرا کم ہے کرم کرنا اون دا کم واہ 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 کیا بات ہے وہ سورت فاتحہ آندی دیکھو پیر کرنے ونجان دی ضرورت کہنی سفر کرنے دی ضرورت کہنی ماں وہ سورت فاتحہ پڑھتے دم کرتے پانی تے بال کو ڈو قطرے پلاوے چا شفا دے والا اللہ ہے 101 دفعہ پڑھ کہیں گھر جن وچ مڈی پٹ ویسن بوتل تے دم کرتے کثرت نال پانی پلاونا تیرا کم میں کرم کرنا میرے مالک دا یہ میرا تجربہ ہے کیا بات ہے بے شک قرآن نال یاری لات صحیح سچے نبی فرمائے موت نزدیک نہیں آندی سورت یاسین پڑھ سورت تغابن پڑھ ہر بیماری دا علاج ہے موت تو علاوہ سورت جاسیہ پڑھ موت نہیں آندی قرآن تا پڑھ اللہ موت آسان کر دے سی آمنی دا ہے اللہ دکھ آسان کر دے سی عمر سے فرمینن ایک بچہ آئے نوجوان دعا کرو میرا گھر خرچہ کیا نہیں آپ نے فرمایا تو نوجوان ہی تو قرآن وانتے یاد کر اون وانتے قرآن یاد کیتا چاند 6 مہینے تو گزرے وہ حافظ تھی گیا عمر سے ملے بالا تو وال آیا حال نہ سنایو وہاں کہ جنن دا قرآن حفظ کیتے میرے گھر بھوک ختم تھی میرے گھر بھوک ختم تھی میرے گھر بھوک ختم تھی گئی کیا بات ہے کیا بات ہے سبحان اللہ اللہ قرآن پڑھنے دی توفیق عطا سبحان واہ قرآن تیری شان اللہ دین سمجھن دی توفیق عطا سبحان اللہ سونے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان سبحان اللہ تے سونا قرآن واہ قرآن جیری نماز پڑھ دے سے آپ جیری میں تلاوت کیتی ہے ہون رب جعلنی مقیم الصلاۃ مولا نماز قائم کرنے والا بڑا
ومن ذریتی میری اولاد کو نمازی بنا ربنا اب آسان رب کون ہے مشرق والے نا مغرب والے نا شمال والے نا جنوب والے نا کیڑا سونا ہے ربنا ربنا اغفر لی میری مغفرت دی ٹکٹ عطا فرما والے والدیا میرے اماں ابے دی بخشش فرما یوم یقوم الحساب بغیر حساب دے بخش اور بغیر حساب دے بخشن والا کون ہے اللہ تعالی اپنے اماں ابے کو بخشن والا کون ہے اللہ تعالی آج ہی بی بی دی خاطر ٹر رہا تھی کو بخشن والا کون ہے اللہ اللہ ہے منگن کہیں نو اے بیٹے سے ہو کنو تے جنت داخلہ ہی ہو دے سی او بدبختن جے آدن رب کنو کتھا لکھا کھڑے او کو کہا تو لکھا ہے ونچ گول ساڈا رب ہے او سن دے سبحان اللہ او بوڑا رب تواڈا ہو سی گنگا تواڈا ہو سی ساڈا رب بے مثل بے مثال ساری دنیا دی کون سن دے رب تو سن دے ایک دی دو دی چار دی 100 دی حد دے او بے مثل رب ہے ساری دنیا دی سن دے بے شک ساری دنیا دی مراد ہے انساناں دی سن دے جانوراں دی سن دے بے شک پکھاں دی سن دے بے شک پرندیاں دی سن دے ول ہوں کون نہ منگو بے کہہ کن منگو اللہ قرآن جی اعلان کیتے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ جڑے ویلے رب دی بارگاہ سوال کرو رب تواڈے قریب ہے نحن اقرب الیہ من حبل الورید اللہ تاری شارہ کنو زیادہ نزدیک ہے اور سونے نبی دا فرمان ہے بندہ ایک دفعہ کے زمین تے میرا اللہ تے اسمان تے جواب دے وے رب 70 مرتبہ یا عبدی میرا بندہ کیا دی اچھا تو کو بنایا کہیں اللہ جائیں بنایا گندا بنایا سونا بنایا جائیں بنایا بیکار بنایا سونا بنایا ہوئے سنسی بھی ہو بے شک اتھاں بھیجے رازے کیوں ہوئے مالے کیوں ہوئے اور بلا حساب بخشے وہ کون پوچھے بے شک آپ پتہ ایو آدھے سے یوم یقوم الحساب اللہ سا کو حساب کن بچا بے مقام تے انما انما یوفى الصابرون اجرهم بغیر حساب اللہ پاک بغیر حساب دے بخش دے قرآن ہے قرآن بے شک آپ سارے یہ دعا منگ دے اللہ سا کو بغیر حساب دے بخش دے اللہ جیری بی بی دی خاطر ٹورے سے اللہ کو بغیر حساب دے ساڈے پیو ماں کو بغیر حساب دے بخش دے اللہ حضور دی تمام امت کو بغیر حساب دے بخش دے آمین بخشن اللہ کون ہے اللہ اللہ حضور دا فرمان ہے الدعاء هو العبادہ دعا عبادت ہے اللہ الدعاء رغبت الى اللہ دعا منگنا دا تعلق اللہ نال اللہ الدعاء مخ العبادہ دعا عبادت دا مغز ہے بے شک جڑا دعا کنو منہ مڑے دے قرآن سن وقال ربکم ادعونی استجب لکم جڑے ویلے منگو رب قبول کرن دے بے شک ان الذین یستکبرون اتے او لوگ تکبر کرن ان عبادتی اللہ دی عبادت کنو منہ مڑے نے اللہ انہاں داخلہ کر دے سید کھولونا داخلہ کر دے جہنم داخری او جہنم وچ ویسے جڑے دعا کرو اللہ دی عبادت کنو دعا عبادت ہے الدعاء هو